السلام علیکم جی۔ آہندے نیں کہ ماواں دا دھیاں دا گھر اجاڑن وچ وی ہتھ ہوندا اے تے گھر وسان وچ وی ہتھ ہوندا اے۔ کوئی بی بی سی تے اوہدا 6 کو مہینے ہو گیا اے شادی نوں، تے ماں پیو کول گئی تے ماں نوں آہندی اے تے میں نا اپنے بندے توں بڑا تنگ آں، بڑا ذلیل آں، ایہدے توں میری جان چھڑاؤ، کدے مینوں طلاق دیوا دیو، میں بڑا پریشان آں، ایہہ مینوں ہر روز گالاں کڈھدا اے تے جناب بڑا کت خانہ بنیا، سکون کوئی نہیں۔ ماں آہندی اے، چلو دھیا، میں کجھ کرنی آں، سویرے جاندی واری تینوں اک پڑی دیاں دی زہر دی، اوہ جا کے ہر روز سالن دے وچ پا کے دے چھڑی کریں، ہر روز دی ہر روز اوہ آہستہ آہستہ اثر کردی جاوے دی، اوہ کھاندا جاوے دا تے اثر ہولی ہولی کرے دی۔ لیکن اک گل دا بڑا دھیان رکھنا۔ اوہ آہندی اے، ماں جی کی؟ بھئی توں ہر روز ہیت اوہدے نال کرنا اے، بھئی نیڑے رہنا اے، ہاں دے وچ ہاں ملائی رکھنی اے بس۔ جس لے توں ہاں دے وچ ہاں ملاویں دی، اوہنوں شک نہ ہووے گا کہ یا کسے ہوری نوں بھئی اس ایہہ کم کیتا اے یا مینوں ماریا اے۔ توں بس ہاں دے وچ ہاں ملانی اے۔ اوہنے کہیا، جی ٹھیک اے ماں جی، تسی جیویں آکھیا اونج ای ہو جائے دا، تسی بس میری جان چھڑا دیو۔ ماں نے جناب سویرے دھی نوں جاندی واری پڑی بنھ دتی زہر دی۔ او جی وی آ، لیکن زہر تے نہ۔ اچھا، پڑی بنھ دتی جناب، ٹر گئی۔ روز جناب سالن دے وچ اس پا چھڑنی کرنی تھوڑی جیہی چونڈی۔ تے بڑا ہیت کرنا کرنا، بڑا پیار کرنا کرنا اپنے بندے نال، بڑا نیڑے نیڑے ہونا، ہاں دے وچ ہاں ملانی۔ تے اک دم بندہ بہہ کے سوچدا اے کہ آہ میری بیوی جیہڑی اے نا، بڑی چنگی اے، میریاں بڑیاں مندی اے تے میری ہاں دے وچ ہاں ملاندی اے تے بڑا پیار کردی اے۔ تھوڑا جیہا میں وی سوچاں ایہدے واسطے، مطلب اے۔ اس وی روز پیار کرنا، بڑا نیڑے، ہاں دے وچ ہاں اس وی ملان لگ پئی۔ تے بڑا نا اوہدا آپس وچ ہیت ہو گیا۔ مطلب پہلے والی کیہڑی گل آہی، اوہ کوئی نہ رہی۔ جیویں لڑدے آہے، اوہ گالاں کڈھدا نا، انہاں دا آپس وچ پیار ہیت ودھ گیا۔ اوہ کجھ دن لنگھے تے اوہیو بی بی اپنی ماں کول گئی تے ماں نوں آہندی اے، ماں جی، بڑی غلطی ہو گئی۔ ماں آہندی، کی؟ بھئی تسی جیہڑی پڑی دتی آہی نا، اوہ تے میں کھواندی پئی آں واہوا چر دی، لیکن میرا بندہ بڑا چنگا نکل پیا۔ اوہ بڑا ہیت تے بڑا پیار کرن لگ پیا میرے نال۔ ٹھیک اے، تے مینوں کدی اس ہن گال وی کدی نہیں کڈھی۔ تے میرے توں بڑا جان ہو گیا، میں تے اوہنوں کھوا کھوا کے جناب اوہ زہر، ہن تاں اوہ مرن دے نزدیک ہونا مڑ۔ ماں آہندی اے، دھیا، اوہ جیہڑا تینوں میں دتی اے پڑی بنھ کے، اوہدے وچ نمک آہیا، لون آہیا۔ ٹھیک اے، تے میں تینوں اس توں پڑی بنھ کے دتی اے تے تینوں آکھیا کہ تھوڑا جیہا توں سکھیں اس کم دے وچوں۔ اگر توں پیار کریں گی، تھوڑا ہیت کریں گی اپنے بندے نال، تے اوہ ڈبل کرے گا۔ ٹھیک اے، ایہہ نصیحت سی میری، میں اوہ لون تینوں دتا، زہر زہر کوئی نہیں۔ توں جا دھیا، اپنا گھر وسا تے سکھی رہو۔ تے ساری گل سنان دا مقصد ایہہ کہ یار، ماواں چنگیاں ہون تے اوہ گھر وسا جاندیاں نیں دھیاں دا۔ سارا ہتھ وچ کھیڈ ہوندی اے۔ کوئی عقل والیاں ہون ماواں وی یا دھیاں وی، ٹھیک اے۔